اب آپ احباب کے سامنے تشریف لاتے حمد و نعت کے لیے حضرت مولانا شاعر اسلام فن مداح رسول حضرت مولانا حافظ انعام الہی عابد صاحب جو کہ قاری محمد بنیامین عابد صاحب کے بھانجے بھی ہیں، اور بلند آواز سے نعرہ تکبیر عظمت مصطفیٰ قاری محمد بنیامین عابد صاحب۔ جی میں مولا کریم نے رنگ لائے، جی میں مولا کریم نے رنگ لائے، بے اور کوئی تے رنگ دا نہیں، پاوے جنہ بھی طاقتور ہووے کوئی، دے حکم اگے کھنگ دا نہیں، تے غلے نال بھرے نے گودام کدرے، غلے نال بھرے نے گودام کدرے، تے کتے کھان نو آٹا ڈنگ دا نہیں، او یارو رب جیسا رب جیسا اور لوگو رب جیسا سخی ہو اور کیڑا، اور جڑا دئی جاندہ کدی منگدا نہیں، اور ہر بشر نو جنت دا ہے لالچ، ہر بشر نو جنت دا ہے لالچ، کوئی چوپے تے کوئی اظہار کردا، آج میں تسی چوپو، ہر بشر نو جنت دا ہے لالچ، کوئی چوپے تے کوئی اظہار کردا، تے کوئی بیٹھ مسلط چڑھ کے بھی راضی اپنا پروردگار کردا، تے کوئی سر سجدے وچ سٹ کے تے راہ آخرت دی ہموار کردا، وہ جنت اسنو مل گئی ہے عابد، وہ جنت اسنو مل گئی ہے عابد، کملی والے نال جیڑا سچا پیار کردا، او میرا مدنی پیر لسانی، او میرا مدنی پیر لسانی، مائیا امینہ دا دل جانی، جیڑا انگلہ تو چشم چلا جاوے، نالے پتھرانو قلم پڑا جاوے، اچھی آکو سبحان اللہ، ادھلے تسی نہیں بول دے یار پتہ نہیں تو آنو کی، اچھی آکو سبحان اللہ، او میرا مدنی پیر لسانی، مائیا امینہ دا دل جانی، چھڑا انگلہ تو چشم چلا جاوے، نالے پتھرانو قلم پڑا جاوے، اونے نال اشارے دے چن توڑ بخایا ہے، اونے نال اشارے دے چن توڑ بخایا ہے، مدتاں دیاں دشمنانو بھائی بھائی بنایا ہے، مدتاں دیاں دشمنانو بھائی بھائی بنایا ہے، میرا مدنی پیر لسانی، مائیا امینہ دا دل جانی، چھڑا انگلہ تو چشم چلا جاوے، نالے پتھرانو قلم پڑا جاوے، اور بڑی پیاری گل توجہ کرنا وا، شیخ مکہ مدینے دی میرے دل وچ رہندی ہے، شیخ مکہ مدینے دی ساڈے دل وچ رہندی ہے، شیخ مکہ مدینے دی میرے دل وچ رہندی ہے، روح میری رو رو کے رب نو کہندی ہے، اور روح میری رو رو کے رب نو کہندی ہے، کیا مکہ مدینے دا بازار وخا سانو،
مکے مدینے دا بازار وخا سانو ادھے کو بندے بولے ادھے چپ ہون جڑا جملہ پڑھن لگیاں وہ جیدہ جیدہ دل کردہ ہوئے سجا ہاتھ چوکی آمین کبے دوجہ تکلیف نہ کرے مکے مدینے دا بازار وخا سانو فچ خواب دیا کا دا دیدار کرا سانو وچ خواب دے مدنی دا دیدار کرا سانو وچ خواب دے سونے دا دیدار کرا سانو میرا مدنی پیر لسانی مائیا امینہ دا دل جانی چھڑا انگلہ چو چشم چلا جاوے نالے پتھرانو کلم میں پڑا جاوے عظمت زیاب اندر ایک جملہ پھر انشاءاللہ ماں مجھان تشریف فرمانے بیان ہوئے گا دلوں دلوں بان ہو بتار نبی دے یاران دا عظمت زیابہ سن کے ایڈے ٹھنڈے بندے یار اور تسی تے رائے بن دے نیڑے بیٹھے ہو اسی آقا سبحان اللہ دلوں دلوں بان ہو بتار نبی دے یاران دا دلوں دلوں بان ہو بتار نبی دے یاران دا دلوں دلوں بان ہو بتار نبی دے یاران دا ایک جملہ پڑھنا تو انو جگانا ہے پھر انشاءاللہ بیان ہوئے گا دلوں دلوں بان ہو بتار نبی دے یاران دا دلوں دلوں بان ہو بتار نبی دے یاران دا نہیں تے کل ارمان کرے سے نہیں تے کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے سے حج بھی وقت پھڑ لڑ سرداران دا دلوں دلوں بان ہو بتار نبی دے یاران دا دلوں دلوں بان ہو بتار نبی دے یاران دا کڑے یار جنہ پاک نبی دے سارے سمجھے پاک اشارے جنہ پاک نبی دے سارے سمجھے پاک اشارے تائیوں یار تے نا تو نانے اپنے تن منوارے تائیوں یار تے نا تو نانے اپنے تن منوارے جیڑا یو نا دی شان گھٹاوے جیڑا یو نا دی شان گھٹاوے چومد نا تو سڑتا جاوے چومد نا تو سڑتا جاوے قسم خدا دی کم خبت کرداران دا دلوں دلوں بان ہو بتار نبی دے یاران دا دلوں دلوں بان ہو بتار نبی دے یاران دا پھر انشاءاللہ موقع ملیا چینل میں بھی گفتگو بھی ہوں گے السلام علیکم